حیدر خبر ڈے تو بیٹھو ائی جے سونے لا گس جلے بیٹھو ہوں تو توکھا گلھایو کون پاسو دے ونجے بیو خیر ا تو سائیں تے بیٹھو خیر بدھ خبر بدھ وڈ ہاں چئی بدھا محبوب سونا پانجے حسن دے پاور میں ہلے پجے مو سوال کے مسا گلھائی کون ہن جی سوں جے کا ہوئی انی جے ہے پار ہوا چئی بدھا کیوا دسی چوا پیو نیمانی نظر کھڑی مو دے نہار باہ لو دے ہلن مارا تو سا مئی جو پیار